دکھیاں دیا سرائے دکھیاں دیا سرائے مدینے والا محبوب کبریا ماہی مدینے والا محبوب کبریا ماہی مدینے والا لکھاں حسین آون او نہیں کدے بھی ویندے لکھاں حسین آون او نہیں کدے بھی ویندے لکھاں حسین آون او نہیں کدے بھی ویندے او جنہاں نے ویکھیا میرا ماہی مدینے والا جنہاں نے ویکھیا ماہی مدینے والا اور سردار نوریاں دا سدرا سردار نوریاں دا سترا تے رہ گیا سی پھر اس تو اگاں گیا میرا ماہی مدینے والا اس تو اگاں گیا ماہی مدینے والا تحت الثری تو عرش اولا تائیں دے سارے قبلہ مفتی صاحب حضور کی شان بیان فرما رہے تھے شاعر نے لکھا ہے خاکی صاحب نے کہ تحت الثری تو عرش الثری تو عرش اولا تائیں دے سارے
او حالات جاندا اے میرا ماہی مدینے والا حالات جاندا اے مدینے والا دکھیاں دا آسرا ماہی مدینے والا. اور حاصل کلام شعر ہے کہ غیراں دے در تے خاکی کا دے غیراں دے درد خاکی کا دے میں جاواں غیراں دے درد خاکی کا دے میں جاواں او دیندا ای بے بہائے میرا ماہی مدینے والا دیندا ای بے بہائے